دو حضور وارث زمانہ علیہ الصلوۃ والسلام. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اِیَّاکَ نَعْبُدُ وَإِیَّاکَ نَسْتَعِينُ اِهْدِنَا الصِّرَاطَ الْمُسْتَقِيمَ صِرَاطَ الَّذِينَ أَنْعَمْتَ عَلَيْهِمْ حجت ابن الحسن صلواتك علیہ وعلا ابیہ فی یوم الساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقاعدا وناصر ودليل وعينا حتى تسكنهم أرض قدوان وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد اجل فرج آل محمد اللهم صل على محمد وآل محمد صلوات. محمد رسول محمد صدقہ اللہ عبادت قبول فرماوے، حاضرین دے اللہ گناہ معاف فرماوے. جنہ جنہ رل مل کے اس پنج شوال دی مجلس وچ حصہ گدے اللہ سارے دی نوکری قبول فرماوے. جنہ دے حکم دی تعمیل وچ میں حاضر ہویاں، سارے میرے انتہائی واجب الاحترام میرے محسن چاچا میرا سردار جاوید بلوچ مالک بچیاں دی ہاتھی دراز فرما. اللہ تو کو کہیں دا محتاج نہ کرے، اللہ تو کو آمین آکھڑ دی توفیق دے وے. سلوات سارے صاحبان پڑھو. اللہم صادق آل محمد فرمائنن برود محشر بڑا روشن اور منور ہو سی، ہارو بندے دا چہرہ جڑا ساڈی ذات تے کھلے چہرے نال صلوات پڑھ دو. قصیدہ سناؤں ایک کدا، دل ہے پہلا پہلا قصیدہ حضرت امام حسین بادشاہ کریم کربلا اور حضرت امام حسن بادشاہ دی اما پاک دی شان دے وچ قصیدہ پڑھو.
بادشاہ شیر ان بڑی تھوڑے تے مالک دی وکھری خصوصی دین ہے جڑی تھوڑی دھرتی تے ہے دعا کتھے ہی کوئی نہیں. میں خوشامت نہیں کردا بڑے دانا سلجھے چہرے قصیدے دے شیر پنچین شرال پاسے نہ ونجن ڈیوائے جتھ دماغ رل لاوے طبیعت رل لاوے سر ہلا چھڑے تھے. سو وچوں 70% بندے یا علی آدھے بیٹھن تری چپ. امکان درا دیک گھریا کے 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 توجہ ہے کیا دکھنے امکان دے رازق امکان دا مانی ناممکن کو ممکن کرنا لے رزق ونڈا ونڈا لے نتکانے کاٹھ گڑ ٹبی کسرانی گھالی لیا بکھر ساڑی تھوڑی بولی یعنی کہ بہت تھوانو ٹینشن نپاوا یعنی کہ پینتن پاو. میرے انتہائی واجب الاحترام تشریف گھنین امام حسین بادشاہ دے صدقے مالک لمبی زندگی کرے ذاکر اہل بیت ملک علی عباس علوی پورا پاکستان کیا پوری دنیا دے نامور مولا مزید اس تک اضافہ فرماوے. پچھلا محرم یہ سب کٹھے پڑے انہ دے وڈے بھائی ہیں مالک انہ دے درجات بلند فرماوے. وہ سارا چاچا ہی ملک علی جعفر چونی والا بابے سارے تھے انہیں پٹ کے بیٹھے ہوئے ہیں. توجہ ہے جی ڈھلی ڈھلی ماشاء اللہ دیو خیر تو ہے. بڑی مہربانی بھائی فرد سانی بد پیادا امکان درا دیک گھریا کے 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 میں ڈسین دے ہتھ دا کھا دے ہی نہیں امکان درا دیک گھریا لنگر لے کے نہیں ہر بندہ بولے. بڑی مہربانی نہیں بھوک لگ نہیں بسم اللہ کرا جی نہیں بھوک لگتی جن عرشیاں کو وہ بھی لنگر لے کے سر ہلاؤ چاہ جاندے ہن. ایک کافیہ کافیہ نال سفر کرنا ہے کئی ملے وہ مخلوق بی بی دے بوہ تے آ کھڑ دی آدھے یتیم ہے مسکین ہے. شیر سناؤں شیر سناؤں شرال پاسے نہیں نے ہونا نال رل دیا وائے پانچ چھ شیر ان سارے پڑھی وجہ جس جس مقام تے بیٹھے توجہ فرمے میں پیادا سارا عشق دی چوٹی چڑھتا وہ سمجھ آئیے ذرا عشق دی چوٹی چڑھتا سہی کملی دا پوترا حسین دی مجلس آ تو سہی ذرا عشق دی چوٹی
چڑھتا صحیح، اعزاز کے ساتھ ہے، حدیث کے ساتھ پڑھتا صحیح۔ بڑی مہربانی میں سنوا پیا دا سارا عشق دی چوٹی چڑھتا صحیح، اعزاز کے ساتھ ہے پڑھتا صحیح، سارا عشق دی چوٹی چڑھتا صحیح، اعزاز کے ساتھ ہے پڑھتا صحیح۔ جڑے ساری افلاک تو اچے، جڑے ساری افلاک تو اچے، ہندی چادر تلے باندے، جڑے ہر بندہ بولے حیدری، جڑے سر الحمدللہ افلاک تو اچے، ہندی چادر تلے باندے ہند۔ اوئے ہلو، ایک علیحدہ تھی بہتری ہے تو سر، کالے کپڑے والا تو کھاتیا میرا پوت، مزہ آ لے اور نہ تھیا وجے گا، تو پیچھے دے چٹے کپڑے والا پیچھے نکا، تو میرا پوت رہا۔ جڑے سر افلاک توچے، افلاک توچے، ان دی چادر تلے باندے ہن۔ بہت پیارا شعر، ہوں شرح والے پاس بہن تو ٹائم بہ لگتا وے، توجہ فرمائے۔ دانا چہرے خصوصی قلم دی تھوڑے تے عطا ہے، ہاں ٹھر ویسی شیر سنے بڑے جی جی مقام تے بیٹھے، توجہ میں پیادا جیندی پاک نبی تا غیم کر جیندا حق ہے در تسلیم کر، جیندی پاک نبی تا غیم کر جیندا حق ہے در تسلیم کر، جے کو سکا پیوئی مایا کے، جے کو سکا پیوئی مایا کے، اے شرف بطول کٹھا دے، اگلا شیر موٹی گل ہے نتکانے والے، اسا کائیں کو کچھ نہ آدے، سا کو کوئی کچھ نہ آتے، اسا میں اپنا اور اپنے واجب القدر قبلہ علوی صاحب دا عقیدے دا ترجمہ، نتکانے والے دے عقیدے دا ترجمہ، ٹھیک ہے شیر، دل ملنے دل طبیعت مننے تو تھوڑا جا بول پاؤں، موٹی گل اسا کہیں کو کچھ نہ آدے، چاچا سادی مفتی گچ کوئی نہ پوے، توجہ فرماؤ۔ آخری بندے تک میں پیادا سا کو روک نہ بھایا، ادھر تو سا کو لنگر ملتے، ادھر تو سا کو روک نہ بھایا، ادھر تو سا کو لنگر ملتے، ادھر تو اے قانون زمانے دا، اے قانون زمانے دا، جڑے کھاندے انیوں گاندے، راضی بیٹھے وے، یہ قانون زمانے دا، جڑے کھاندے ہن، جڑے کھاندے ہن او کھاندے۔ ایک قصیدہ بیا پڑھو جا، ٹھیک ہو تو جاگو تشاہی علی دی جنت تک ویسی، تو جگ تشائی علی دی جنت تک ویسی، تو جگ تشائی علی دی جنت تک ویسی، تو جگ تشائی پیا علی جنت تک میں حسین کر نوکری سبھی لادی، جنت تک میں
حضرت حسین مل کے بول حیدری جنت تک ویسے رادی بیٹھے ہوئے میں کو ہن خیال آئے بھائی میرے نال کیوں نہیں لیندے مجلس کوئی کوئی بھولا بندہ ہی گل لے جی کر چھوڑیں دے ایک بزرگ میرے نال آیا تھوڑی دھرتی تے چار پانچ چکر لے انہیں تھا جوید وہ روٹی ڈٹھی سیاں آدمی مگر جد ہی ان تے پکی مانتے آمنا ہے پرانا قصیدہ محمد علی خان دا ضرور پڑھنا ہے اصا ہوں بائی پاس لگے بتے بھولے کھڑے ہیں تھوڑے کول معافی پڑھو جائے قصیدہ بیا ہاں قصیدے مرتادی شان دے جگلو سنا دے وا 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 ملک جلا دے ہر بندہ بولے حیدری ارے بچے جیون خیبر دے میدان وچ کتھا خیبر دے میدان وچ نبیاں دے نبی کھلا کے مدینے دے پاس منہ کر کے حقل مار کے فرمائے یا قاہر اللدو یا والی الولی یا مظہر اللجائب یا مرتضی فرنٹ والے ڈھیر دی بیماری ہوتی ہے وہ ڈرائیور دے نال جاگڑا پوندا ہے سجے کبے والے تھوڑی تے باوے خدا بادشاہ کو اللہ بخشے وہ آدھا ہوں میرا پچھلا کیارا سکا پائے تو صحیح توجہ مجلس سے آئے ودے وے اچھا بھی سو فرمایا یا قاہر اللدو یا والی علی یا مظہر اللجائب یا مرتضی وہ جڑا بندہ یا علی نہیں آتا وہ پتہ نہیں فجر نال کیا کرنا ہے یا علی ادرکنی ایک وڈی گل ہے اے علم تے ہاتھ تے سارے پڑھنے چ ایک مزہ وڈا ہے جو ایتھا کوئی بناوٹ کوئی لوڑ دھار علی تا گاہلی کوئی نہیں بونڈا ہلا ہلا نال لاونا پوندے جلے لگ ونجو بات بھامے تو کو امریکہ کی دی جلو یا علی ادرکنی میری مدد کو آ نبیاں دے نبی سڈا خیبر جو پیر علی سنا مدینے نبیاں دے نبی کتوں سڈا کتوں نکے جان کتوں خیبر چو پیر علی کتا سنا ساڑھے چار سو کلو میٹر دا فاصلہ ہے جڑا دا موبائل ہے کو مسلمان من ہے پہلے منیندے نا نبیاں دے نبی خیبر چو سڈا کیویں سی علی مدینے سنا کیویں سی پیر علی مدینے بھراؤ دی آواز سنی علی اپنے رہوار کھولا ہے گھوڑے کھولا ہے بابا میرا پڑھ دا ہوں دا یا علی ٹردیا اپنے دل دل دے قریب آئے ایک بھی علف اپنے بابا دی دا کری دا کھا مرشد علی فرمائے گھوڑا گھوڑا اپنی دوبان ہے جادہ جیوی جوڑا گھوڑا جیوی جوڑا علی فرمائے گھوڑا تم جان دے میں تیرے نال سختی نہیں کی تھی نکے سن دے بیٹھے ہوئے
ایک بیٹا علی سواری والے گھوڑے کیا کہ سستی بولو سستی نہیں کیتی ترے کم سوار اپنی سواری نال کردا ہے نکے چاند لگام دی چھک چھک پیر دی اڈی مرندا ہے چابک مرندا ہے علی فرمائے گھوڑا تو جاننا ہے آج تائی تیرے نال سختی نہیں کیتی آج میں کو مدد واسطے ہوا کھڑا بلند ہے جدی مدد واسطے میں ہی دنیا تے آیا علی فرمائے جڑے تریے کم آج تے نہیں کیتے آج علی تریوے کر دئی لگام دی چھک دے سا پیر دی اڈی مرے سا چابھا کی سر ہلاؤ چابھا کی ایک گل دا جواب دیو کونگرا کہروان دے بلوچ دا گھوڑا نہیں کہیں ڈونے دے بندے دا گھوڑا نہیں کہیں نتکانیا دے بلوچ امتی سید دی سواری دا گھوڑا نہیں کہیں ایرے غیرے نتھو خیرے دی سواری دا گھوڑا تا نہیں پیر علی دی سواری دا گھوڑا آئی جدا مرشد اتنی گلاں کیتیں بھائی جان علی دی سواری دا گھوڑا مرشد علی دے کہہ دا کھڑا ہے کالا تکلیف نہ مالا ذرا چا پکی اٹھا ون دی کالا تکلیف نہ مالا ذرا چا پکی اٹھا ون دی مر رفتار تا دیکھو ذرا خبر چ جا بڑا گھوڑا دے مولا ناراض تھیون لگ گئے اجازت دیو تہاڈا امر ہوئے تو میں ہوا کو ہوا کر چھوڑا مولا میرے پچھلے پیر مدینے ہوئے اگلے میں خیبر وچ ودا ٹکاندا ہوں اللہ عبادت قبول فرمانے ہوں پڑھن دا تنا نہیں آندا جڑا ایتھا محرم پڑھا سے پاک بی بی بہو کرم نوازی کر چھوڑیے تھوڑے بچے جیون دعا منگی کر شالا کئی بھیڑ دا بھرا نہ مرے تھوڑا جا بیٹا بھی ہے بھی ہوئے بابا کیڑی دعا شالا کئی بھیڑ دا بھرا نہ مرے جڑا ڈیدا بیٹھا ہوندا ہے وہ توجہ وچ بیٹھا ہوندا ہے شل کئی بہن دا بھرا نہ مرے اگلی دعا ٹھیک ہے منگی کرو جے بھرا تے موت آوے چل اوندی بھیڑ بھرا تو پہلے مر ونجے میں صدقے ونجا حسین دیا بھیڑا تو سفری کوئی نہ بھیڑی ترائیل بھیڑا مری در الحمدللہ میں تو مولا گواہ تھوڑی توجہ دیتا کھڑا ہم امام حسین دیا بھیڑا کٹھے بھیڑ اترائے ہم سوار صاحب مریندہ رٹھانے آئیا نہیں پتہ ہے بے جڑا دے زاکری فانے اندھے تے بے شمار دلانا تے دل دے درد دنا ہی وی زاکری دل دے قبلہ ہی وی گالنا ہے دل دے درد دنا ہے بھائی جن زاکری تے مجلس جڑا سنے نا دے صرف توجہ دنا مجلس ہوندی ہے زاکر دا کام ہوندے تھکو حولو انو سارے کو نار رلاوے جرے ذہن حاضر تھی ونجن وط بندہ اپنی گل سمجھاوے پوری کوشش کی دی قسمت حسین دیا بھیڑن دی
میں کہ پورا دین لنگ بھیراں کول آئیاں نہیں حافظ محمد علی خان دے درجات بلند ہوئے ملک علی جعفر دے بھائیاں بابا سارا پڑھدا ہوندا ہے آئیاں نہیں یا آمن کہے نہیں دیتا آمن کہے نہیں دیتا دوسرے دن دوجے دیہاڑے سمجھے دے بیٹھے بابا دوجے دن چاچا دوجی دماغ ہاتھ پسے گردن قدردان تسا ڈھیر ہی میں مولا گواہ میں وجہ کول وت وت ایک ایک بندے دے چہرے تو نیدا کھڑا دوجے دن کیڑی حالت ہاتھ پسے گردن پچھو بدھے ہوئے بے پلانے اٹھ میرا خیال ہے ان تاکو سارے پاس والی ہوا لگ دی بہن دی ہے نا جڑے چٹیاں ڈاڑیاں لے بیٹھے چلو تھوارے واسطے لفظ اس تو وڈا مصائب کے ہوئے علی دی دھی تے بے پلانے اٹھ کو جوڑے بے پلانے اٹھ بھرا دی مقتل چوا گزری اڑ دی کن تے بیٹھی جا تے بھتری کول پوچھا سجا دے کنیا لاشل غیرت مریض فرمایا اما نی سنیاتا کوئی پتری کو بھرائی کو بھرا دا مہمانی الحمدللہ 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 تیرے لگ دن تیرے لگ دن سارے لگ دے ستے پا اچھا مرشدہ دا مرو ڈکھا ہے جن امام فرمائے تیرے سارے سکے ستے پا ہے تیرے جوانہ تیرے لگ دے ستے پا کوئی پوتری کوئی بھراوی بی بی آجے سجاد اے جو میں نے لگ دے ستے پا ہے جنہیں میں کوئی شام کی دیوے دن انہا گواک زیادہ نہیں میں پھر آوا وہی تھے اتنی منت لاؤ میں نے اٹھ بلا بی بی آدھے اللہ دیا ونج گڑے دیا دیکھا پر جبریل دا سوار پترہ نال ستا کی میں پہ کیا بات ہے بھائی میں راضی ہوں میں راضی ہوں میں راضی ہوں مجھا لے مجھا لے یہ لفظ ہیں قدردان ہو جڑے تھوڑی دھرتی دے راہ دے ہیں بی بی دے پرے جبریل نہ سوار کی میں ستا پائے بن کے دیکھا ہن ایک تا مجلے سے چوندا ہے سمجھاو اچھا سے مجھا میں نے کوئی تعارف نہیں یو تعارف حسین دا لالا رے میں کو دے ودا بی بی دے لہدیاں وج کے لے دیاں دیکھا پر جبریل نہ سوار پترا نال مہمان نال گرم رہ تے ستا کی میں پائے لکھ دوا صدقے تی ودیاں دے پردے ہو بنی بی بی دے سجاد اینا کواک میں روما میں جتنی دیر پڑھ سا میں رو دیکھو تھوڑا ہوں ڈا منٹ میں مسائل پڑھ سا اے میرا گچچ کپڑا ہے ہر امیر غریب دے پیرا تے ہاتھ تھے اینا اپنے چھوٹے چنا تو چان جڑے بیٹھے اینا تو گھن کے انسائی ڈالے پچھلے آخری بندے تک جتنی دیر پڑھا بے شک نہ روائے این لفظ تے ہائے کرائے چاہ ہائے ہوندے غریب دی حمایت وچ بندہ چاچا کہ سجن دے دکھ سنے نہ کرندے ہائے ہائے او ہندی عام ہائے اے حسین دے دکھ وچ مولوی صاحب ڈاڑی اللہ پھر اے جڑی غریب دے دکھ وچ ہائے ہی ایندا اجر محمد دی دھی دے سیا این لفظ تے ہائے ضرور کرائے اگا بھاوے بے شک نہ روائے امام پوچھے مڑیاں پھوپیاں رونیاں کمینیاں دن کہہ دی سا کول ٹائم کوئی نہیں اڑ دی کر دا تڑ پیا دیا سجا جنہ بھیڑا لے بھرا مری ونجن ہو کوئی ٹائم دیا مہتا جو دیا جڑا کل ہو کا گھٹ ہے یہ ملا بھرا ہے یہ اکبر دا تسا باب ہے
شاءاللہ تارے بچڑے جیون میں راضی ہو گیا، امام حسین گواہ میں راضی ہو، بس بسم اللہ کرا بسم اللہ کرا. ٹائم کوئی نہیں بی بی ادینا کو آکھ میں کو تارے ٹائم دی موت آ جا مجا لے چاچا میں تھرا پوتر تھارے پوتر جڑا بسم اللہ امام فرمائے میری پھوپھیاں رونیاں کمینے دل قیدی ٹائم کوئی نہیں اڑ دی کان تے چھڑس ادی سجاد میرے سوا کائنات کوئی مئی بھیڑے جڑی آنکھے میں بھراوا گروا قاتل آخر ٹائم کوئی نہیں میرے سوا کو بئی بھیڑے نہیں وہدی نہیں وہدی شام چھوٹے جان کیا تھوڑی ساری سین نہیں وہدی کیا سچ جی بھی کیا کہ نہ وہدی شام ذکر بناوٹ کی محمد دھی معاف نہ کرے بندے امام حسین کو ڈرنا چھوڑ دیتا ہے کملہ مسلمان اپنے چار پانچ بندیاں تے بندے کو یقین ہوئے تے سائیاں تے نہ ہوئے کوئی تک بندا ہے کہ بلا ایویں گل نہیں سی یا بسم اللہ بی بی دے لہندیاں ہن تواڈے مزاج دا تواڈی دھرتی دے زاکری دی جڑی قدر کر سو آ بسم اللہ بی بی دے لہندیاں جوانی ہوئی لہندی آ کے علی دی دھی کھڑے اڑ تو لہ پئی اے ہن ساڈی زاکری ہے مقصد ہے جڑے این دور دی لیکن ہون اور پچھلی ذاکری بڑا فرق ہے کئی دن ایویں لتھی جی میں عباس لتھا جی میں کون لتھا مولا عباس لتھے جھن پئی لیکن محمد علی خان جی مرد دے مسعود دے لانچ بڑا فرق سامنے لاشا ہوئے گل سمجھی وے اکد ایک تم مرد اور مزدور دے لہانے بڑا فرق ہوندا ہے بیا نو جا او بھیڑ لا دی پئی جندے سامنے بھرا مار پیا جندے اکبر دے گھوڑے بھج گیا ہے شالہ تھارے بچڑے جیون بھائی شالہ تو سمجھ دے رہو چلو میں اگو تے جتے ہی پڑھ سا تھارے واسطے دعا کر رہے سا مرد اور مستور لہانے بڑا فرق ہے بسم اللہ جی اتھی میں اپنے بابے دی ذاکری دے کلاب ساتھا محمد علی خان پڑھ دا ہوں آئی چاچا ابو تراب دی دھی ای علی کونے بولو جڑا نبولے سی میڈا نہیں آلیا سینڈ دا حق رکھ سی بول میں تھرے نال بہو پیار کیتا ہے بڑا بندہ ہوندے جڑا موتبر تھی باندھے ابو تراب دی دھی ای کہیں دی دھی ای بولو ابو تراب دی دھی محمد علی خان پڑھدا ہوندا ای کربلا دی تراب مٹی علی دی دھی کو اوکھا لاندا ڈٹا زمین بلند ہونا شروع ہوئی ایڈی بلند ہوئی اڑ دے قد برابر ہوئی علی دی دھی رتے تھا نال آرام نال لہ پئی شالا ترے بچڑے جیون شالا تو وسدا رہوے شالا تو وسدا رہوے زمین اٹھی زمین اپنی جہاں تو اٹھی اٹھ دے قد دے برابر تھے لہ پئی مجا لے چاچا وت کے کرے بھرا کو لگی آویا چاچا نیاز حسین کیوں دے میں تیرا پوترا زمین بلند ہونا شروع ہوئی ایڈی بلند ہوئی اٹھ دے قد دے برابر ہوئی تھوڑی ساری سین نکے چن کھڑے اٹھ دوں علی دی دھی رُدے ہتھ نال آرام نال لہ پئی پت کے کریا اٹھی پویا کے کریا اٹھی پویا چن کے کریا اٹھی پویا بھرا کو لگی آویا لگی الفت بھرا لگی نہ نہیں بھائی اللہ ماں اولاد ہے در بل گرامی لکھ دین
اللہ جانے بی بی دی کیڑی مجبوری، بی بی بھراو دے انہیں تیں بی بی نو دفعہ زمین تے بیٹھی وقت اٹھی نتکانیاں لے میری گل سمجھائے، ستواں قدم چائے بھرا دا سجا ہاتھ نظر آئے، ہاتھ آئی دیندیاں انگلیاں چار ہادی مدینے والا حسین تو اکبر دا بابا تو مدینے والا، تھوڑا اچا کر بیٹا ڈھیر گٹے جا حسین تو چلو ایک گل بھائی سمجھائی وجہ مجمع ہن پورا ہو گئے، امام بارگاہ بھری گئے، بابا سارا پڑھتا ہوں دا دور دیوس دی بہن ہوئے کتھو دی الاؤ دور دیوس دی بہن ہوئے، اچانک اطلاع ملنے تیرا بھرا مر گئے، بہن نو اطلاع ملے جو تیرا بھرا، بھائی جان بولو میرے دیکھو تیرا بھرا مر گئے، جتنی سیانی ہوئے گھران دے جندرے سر ہلاو چا بھول بینن، بچے بھول بینن، ہاتھ دی رکھی شائے نہیں لب دی، جتھا کھڑی ہوئے بھرا والے پاسے بھاج پون دیے بھائی ودھا کیا دے اُبالا نتھی ویں بھیڑا دی پئی، بولو ایویں گل ہے چاچا ٹیک والا چاچا جندی باہ ڈکھی ہوئی ہے، میرو دیکھ او چاچا میرو دیکھ یاد ہے حسین اگے تو اُبالا تھکوا اُبالا نتھی ویں بھیڑ آندی پئی، جنازے دا اعلان ہوئے، چاچا میں تو بچپن تو جاننا تو میں نے پیار کرن دیا وے اے اس تو چیئرمین مقصد جیڑی فوت کی تو سمجھنا، بھین دا سفر زیادہ ہوئے جنازے دا ٹائم ہوئے اتنے وجہ کالے کپڑے والا میرے دیکھے بھائی اتنے وجہ جنازہ ہو سی، لوگ جمع ہوئے نن بندے لوکاں دے پاروں بھرا دا جنازہ، بولے بھائی آ کھول باویں بھرا دا جنازہ پڑ چھڑے نن بھین سفر چھوئے جنازہ تو بعد گھر میت نینے دے قبرستان بن کے کئی کئی گھنٹے بھین دے انتظار بھرا دا میت رکھ دے نن، میں کو عباس دے علم دی قسم ہے کئی ویری ڈٹھے جنن دور دیوس دی بھیڑ بھرا دے جنازہ تے آ پہنچے، بھاویں جتنے لوگ جمعن موڈا دن ہٹ ونجو غریب دی بھیڑ آ گئی ہے، میں صدقے ونجا حسین دی امیڑا تو سفری کوئی نہ بھیڑی ترائیل بھرا مری درے بھرا میں کھولا یا نہیں اوکھی آئی، تھوڑا بیٹا ممولی جب یا ساتھ رے پتھران دے ڈھیر دے کولوں آئی، میں تھک دے بہن دے بے اتنا پڑھنا آئی، پتھران دے ڈھیر دے کولوں آئی نکی بھین کول پچھ دی کھڑی ہے ڈٹھا ہائم کا لتھا تائی تھائی ہا، پتھر دے تیر کو حکم نتس تیر تے پتھر ہٹے، امام دی لاش برامد ہوئی، اج یہ بول مدینے والا حسین تو ہے اکبر دا بابا تو ہے، جکو اما اوکھا بال ہے جندے بچڑے کس گئے جندے بھرا مار گئے وہ حسین تو ہے، شبیر نہیں بولے احمد بھائی بھٹی مرحوم پڑھ دے ادائی بھرا دا گل چمکے دے نہیں بولے دا جاگیر دا موڑی میں دا دیکھ میں دے ہاتھ روٹ گئے، الحمدللہ جدہ گلہ کی دس آکت نہیں بولیں دا جاگیر ستا پائے، بابا سارا پڑھ دا ہوں دے گل چوم کیا دے نہیں بولیں دا، میں کوئی سال دکھ رہے ہیں ایک وین دی جادت رگا چوا دی بھین کلو کا مارا، اممہ آئی بابا آئے سارے ہیں تیرا سفر کوئی نہ میں تیرا راہ دے دھریاں تیرے قیدی ہتھان دی قسم نور دی ہماری لان دی، اما آئیے بابا نانا سارے سجنن جیڑے ہی آئے میں کل تیڑا پوچھ دے آئے آدھن بھین جو نیڑے بیٹھی آوی
بھین کلو کی آئی ہوئی تو نئے آئی نئے آئی گلے سن سن رسپیاں گلے سن سن رسپیاں لفظے دا سنے پوری زندگی واسطے ہاتھ نچو ایسی جدا بی بی امام فرمائے رسپیاں پہلے کھڑی وقت بھراو تے جھڑ پئیے رنی روکے دیا حسین اللہ واسطے نسا جڑیاں بھیڑا لٹیا وجل اونا نال بھرا نہیں رس دے آدیا تو ٹرے میں لٹی گئی کیا بات ہے کیا بات ہے میں راضی ہوں میں راضی ایک گل دا جواب دیو جتنی دیر ہو یہ پڑھ دیں جی بسم اللہ مجھا لے لٹیاں بھیڑا نال بھیرا نہیں روز دے ایک لفظ اگے مجلے سے چاکھا ہے اس تو بعد ایک لفظ بیا میں مولا گواہ مومنین تے زاکرین دا ڈھیر سارا حق کھول دے وہ اپنا تھوڑے تے حق سمجھ کے تھوڑے کل آخری بندے تک بلوا کے زبان ہلا کے جواب گھننا چاہنا بھیرا کو ملی کہہ کو ملی جڑا میں دا حق کے وہ کھڑا گھننا حق غصب تھے انہاں اوہیں دے حق کو بدے رونے حق نکھا میں آخری بندے تک بولے بھرا کو ملی کہہ کو ملی بولو بھرا کو ملی چاچا بھرا دے ملن تو بعد اتھا نہ گئی ہو سی جی تھا وہ ستا پہ جکو 18 سال بھرکیاں پالے سی آئے کرچا اکبر دی لاش تھی آئی ہاتھ بدین سامنے پتر دی لاش بی بی رونی ہے پتر دڑے کیا دی کھڑی ہے میں دو پتر اکبر ذرا دیکھ تا سی یہ تیری لاش دے ہو جا مکہی کھڑیا ملے زیور جے اکبر دی لاش تے ہاتھ میں منہ جمع نہیں کھڑ جاتے بہت ساری تہ بھائی شمر تما تما چے کیوں مارے کیوں الٹا ہاتھ بتوائی کھڑیا ہمیں کو شمر تما